السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم انهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أو كما قال الله تعالى في مقام آخر يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اصحاب نصاب نے حق سچ دا رب دی تحقیق تے شک نہ کر اے لشکر سارا بہادراں دا اس نہ ڈر تحریک تے شک نہ کر تے میرے کاوش لکھے ہوئے جملے آندے کسے لفظ بریک تے شک نہ کر باقی جو کر بس اتنا کر سونے عمر صدیق تے شک نہ کر. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اسلامی سال دا پہلا جمعۃ المبارک خطبہ جمعہ مالک کائنات نے سانو سنان دی توفیق عطا فرمائی. اللہ تعالی ساڈے سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے. زیوکار سامعین و سامعات محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ اور اس مہینے دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے مہینہ شہر اللہ المحرم اے اللہ دا مہینہ ہے. ویسے تے 12 مہینے ہی اللہ رب العالمین دے نے لیکن جدوں کسے چیز دی اہمیت نو بڑھانا ہوئے انہوں کسے خاص چیز دے نال خاص کر دین دے نال دی عظمت اور فضیلت بڑھ جاندی. اے مہینہ اللہ رب العالمین دا مہینہ ہے اور اے مہینہ اودوں دا حرمت والے مہینے اندر شامل ہے جس دن دا اللہ تعالی نے زمین و آسمان دا نظام بنائے انسان نو پیدا کیتا. اور اس مہینے دی 10ویں یوم عاشورہ دے بارے روزے دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فضیلت بیان فرمائی.
اسی طرح اسی دن 10ویں محرم نو اللہ تعالی نے قوم موسیٰ نو فرعون تو نجات عطا فرمائی، اور اس مہینے دے اندر اسلامی تاریخ دے اندر دو بڑے واقعات رونما ہوئے۔ یکم محرم الحرام مراد مصطفیٰ انتخاب رب العالمین، اور خلیفہ دوم سیدنا حضرت امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ اور 10ویں محرم الحرام جگر گوشے بطول نواسہ رسول سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور انہاں دے اہل خانہ اور محبین کربلا دے میدان دے اندر بڑے دردناک انداز نال انہاں نو شہید کیتا گیا۔ اس حوالے نال ان ایام دے اندر علماء کرام اپنی تقاریر دے اندر، خطبات جمعہ دے اندر، دروس دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب اور آپ دے اہل بیت دا تذکرہ کر دین۔ میں قرآن پاک دے دو مقامات کو تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے ان دونوں آیات دے اندر، دونوں مقامات تے ایک آیت دے اندر اہل بیت دی محبت نو بیان کیتا ہے، ایک آیت دے اندر اللہ تعالیٰ نے اہل بیت دے کردار نو بیان کیتا ہے۔ ساڑھے اندر کئی ایسے لوگ نے جڑے اہل بیت نال محبت کردے نے، لیکن اہل بیت دے کردار نو بالکل بھول گئے۔ اہل بیت دا کردار کیا ہے، انہاں دنیا تے زندگی کیویں بسر کیتی، اہل بیت دیاں خواتین دا کردار کیویں دے، اہل بیت دے نوجواناں دا کردار کیویں دے، اہل بیت جنگ دے اندر کس امداد نال جیے، اہل بیت صبر دے معاملے دے اندر کس مقام تے فائد نے، اہل بیت پردے اور حیا دے معاملے دے اندر انہاں دا کردار کیا ہے۔ حضرات میں انشاءاللہ اس سے حوالے تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا۔ اہل بیت دی محبت بھی ضروری ہے اور اہل بیت دے کردار نو اپنانا بھی ضروری ہے۔ وہ دی وجہ کیا ہے، آئیے میں انشاءاللہ تساں احباب سے حوالے چند دلائل پیش کراں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اے بچیاں نو ذرا کنٹرول کرو اور جتھے جگہ مل دیئے اتھے بیٹھ جو، کندے پھلانگنا دوران خطبہ شرن جائز نہیں، اور اے گوڑے چھڑ کے بیدار ہو کے شعار ہو کے بیٹھنے مجلس دے اور مسجد دے ادب دے خلاف ہے۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ دا قرآن سننا اور نبی پاک دے اہل خانہ میرے پیغمبر دے اہل بیت دے کردار وال توجہ کرنا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اللہ فرما دے رہے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب جی کہہ دیجئے حدیث قرآن پاک دی آیا مبارکہ دا ترجمہ سنن تو پہلا توجہ کرنا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر تقریباً 337 مقامات لفظ کل دا استعمال کیتا ہے۔ جتھے بھی اللہ تعالیٰ نے لفظ کل دا استعمال کیتا ہے اوتھے کائنات دے رب نے کوئی نہ کوئی اہم مسئلہ بیان کیتا ہے۔ تھوڑے تھوڑے کے تشریف لے تھوڑے تھوڑے گیا جو بارش دا سلسلہ ہے، آجو تھوڑے تھوڑے آجو، ماشاءاللہ کو گنجائش بن جائے گی، آجو ماشاءاللہ ہیلپو تھوڑی حرکت کرو، تھوڑے گے تشریف لے، بارش شروع ہوگی بار، آجو قریب آجو، بس اپنی جگہ تو انجی حرکت کر کے اگے ہو جو، تھوڑے تھوڑے اللہ تعالیٰ جزا خیرت۔ او بچیوں بیٹھ جو، بیٹھ جو، توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینے پاک تے قرآن پاک نازل فرمایا جتھے بھی لفظ کل دا استعمال کیتا کوئی نہ کوئی اہم مسئلہ بیان کیتا کوئی نہ کوئی اہم بات بیان کیتی جتھے بھی لفظ کل لائے اللہ نے مخاطب نبی پاک دی ذات پاک نو کیتا ہے میں مثال کے طور تے 3-4 مقام پڑھنا چاہنا ہوں اللہ تعالی نے اپنی توحید دا مسئلہ بیان فرمایا تے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ تعالی نے نبی پاک دی اتباع دا مسئلہ بیان فرمایا تے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ تعالی نے حیات دا پیغام دیتا تے فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم پتہ چلیا اللہ تعالی نے اوتے اوتے لفظ کل بولئے جتھے کو اہم مسئلہ بیان کیتے ایتھے بھی اللہ تعالی نے بڑا اہم مسئلہ بیان کیتا اہل بیت دی محبت دا تذکرہ فرمایا فرمایا کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا سونےوں کہہ دیجئے لا اسالکم علیہ اجرا او میرے امتیوں میں تواڈے کولوں کسے قسم دی مزدوری دا تقاضا نہیں کردا میں اللہ دی توحید دی دعوت دتی ہے لوگاں نے پتھر مارے نے میں اللہ دی توحید دی دعوت دتی ہے لوگاں مینوں مکے نکل تو مجبور کر دیتا ہے میں اللہ دی توحید دی دعوت دتی ہے میرے کندیاں تے گندیاں اجڑیاں چھٹیاں گئیاں نے میں اللہ دی توحید دی دعوت دیتی ہے میرے بلال جلدے انگاریاں تے لٹایا گئے میں اللہ دی توحید دی دعوت دیتی ہے میرے آل یاسر نو دکھ دیتے گئے نے میں اللہ دی توحید دی دعوت دیتی ہے میرے چچا امیر حمدہ دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نے اور میرے امتیوں میں رابطہ نو اٹھ اٹھ کے تواڈے واسطے بخش دیاں دعاواں منگیاں نے اے دے بدلے دے اندر تواڈے کولوں مزدوری نہیں منگدا اے دے بدلے دے اندر تواڈے کولوں کسے قسم دی اجرت دا تقاضا نہیں کردا سونےو کی کہنا چاہندے جے میرے پیغمبر نے اللہ دے قرآن دے ذریعے سانو پیغام دیتا اللہ فرماتے نے الا المودۃ فی القربى فرمایا سونےو کہہ دیجئے بس میرے قریبیاں نال محبت کرنی جے میرے اہل بیت نال پیار کرنا جے میریاں بیویاں دے احترام کرنا جے میریاں بیٹیاں دے احترام کرنا جے میرے بیٹیاں دے احترام کرنا جے میرے نواسیاں دے احترام کرنا ہے کیوں اللہ دی گل کیے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا سیرادہ کر لیے نبی دی اگلے بیت تو ہر قسم دی لغوی آپ دور کر دیتا جائے تے انہاں نو پاک کیتا جائے کمال دا پاک کرنا تے رب جس کم دا ارادہ کر لیندے او کم ہو جاندا ہے میرا ایمان ہے اللہ تعالی نے نبی پاک دیاں بیویاں نو پاک کر دیتا ہے میرا ایمان ہے اللہ نے نبی دیاں بیٹیاں نو پاک کر دیتا ہے میرا ایمان ہے اللہ نے نبی پاک دیاں بیٹیاں نو پاک کر دیتا ہے میرا ایمان ہے اللہ تعالی نے نبی پاک دے نواسے تے نواسیاں نو پاک کر دیتا ہے اس واسطے نبی پاک دے اہل بیت دے ایک ایک فرد دا احترام ضروری ہے نبی پاک دیاں بیویاں دی عزت کریا کر میرے پیغمبر دیاں بیٹیاں دی عزت کریا کر میرے پیغمبر دے بیٹیاں دی عزت کریا کر آپ دے نواسے تے نواسیاں دی عزت کریا کر اللہ اکبر 11 یا 13 بیویاں نبی پاک دیاں ساریاں دا احترام
ساڈے تے لازم ہے چار نبی پاک دیاں بیٹیاں چاراں دے احترام ساڈے تے لازم ہے تین نبی پاک دے بیٹے تیناں دے احترام ساڈے تے لازم ہے نبی پاک دے جتنے بھی نواسے جتنیاں بھی نواسیاں ساریاں دے احترام ساڈے تے لازم ہے آل عباس دا ساڈے تے احترام لازم ہے آل جعفر دا احترام ساڈے تے لازم ہے آل عقیل دا ساڈے تے احترام لازم ہے آل علی دا ساڈے تے احترام لازم ہے کیونکہ کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربا اللہ اکبر اللہ نبی پاک دے اہل بیت دی محبت ساڈے واسطے ضروری ہے کہ میں ایک حدیث پاک دے اندر پڑھی ہے جڑا بندہ نبی پاک دے اہل بیت نال محبت کر دے اللہ دی قسم محبت کرن دا اونوں ثواب ملدا رہندا ہے نبی پاک دے اہل بیت نال پیار کرن دا اونوں اجر ملدا رہندا ہے اونوں ثواب ملدا رہندا ہے حضرات تے محبت نبی پاک دے اہل بیت دی آئیے کردار دیاں دو چار گلاں کر لئیے اللہ تعالی نے نبی پاک دے اہل بیت دے کردار نو بیان فرمایا یا نساء النبی لستن کا غد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولیٰ واقمن الصلاۃ وآتین الزکاۃ وأطعن اللہ ورسولہ فرمایا سونیو اپنیاں بیویاں نو کہہ دیو تواڈا مقام عام عورتاں جیسا نہیں اے نبی دیو بیویوں تواڈی عزت عام عورتاں جیسی نہیں اللہ جی کی مقام نبی دیاں بیویاں دا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم نبی پاک مومناں نو جان تو زیادہ عزیز نے تے سونے دیاں بیویاں ساڑیاں ماما نے تے ماما دے احترام کری دے بے ادبیاں نہیں کری دیاں ماما دے احترام کری دے ماما دیاں گستاخیاں نہیں کری دیاں میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ تعالی قرآن پاک نازل کر کے اہل بیت دے کردار نو جاگر کیتا فرمایا نبی دیو بیویو کسے غیر محرم دے نال گل کرنی ہے تے اس انداز نال گل نہیں کرنی کہ اگلے دے دل دے اندر تواڈے بارے برا خیال پیدا ہو جائے ہائے کتنی عظمت ہے میرے پیغمبر دے کرانے دی رب تے اے بھی برداشت نہیں کردا کہ میرے پیغمبر دے کرانے دے بارے دل دے اندر بھی کوئی بات لے آندی جائے چے جائے زبانہ کھول کے صحابہ دے بارے اہل بیت دے بارے بکواسات کیتی جائے نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے اگے اللہ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرْنَجْنَ تَبَرُّجَ الْجَاہِلِيَّةِ الْأُولَىٰ وہ 119 سمانے دے رہن والیا اللہ دی قسمیں میرا ایمان ہے دنیا کائنات دے اندر سب تو زیادہ عزت والی عورتاں میرے پیغمبر دیاں بیویاں نے سب تو زیادہ حیا والی عورتاں میرے پیغمبر دیاں بیویاں نے سب تو زیادہ پاک میرے پیغمبر دیاں بیویاں نے ایڈیاں پاک عورتاں اللہ فرماتے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ تسی اپنے گھراں دے اندر قرار پکڑنے وَلَا تَبَرَّجْنَ تبرج الجاہلیت الاولیٰ دور جاہلیت دی طرح بناؤ سگار کر کے بازاراں دے اندر نہیں نکلنا نماز پڑھنی ہے زکات ادا کرنی ہے اللہ کے رسول دی اطاعت تے فرما برداری کرنی ہے ایڈے پاک کرانے نو کیا جا رہی ہیں ایڈے عزت والے کرانے نو کیا جا رہی ہیں آج اپنے آپ نو کو کوئی وابی ہے کو دیوبندی ہے کو بریلوی ہے اپنے آپ نو اہل تشیع کہلان والا اگر گھر دے اندر نبی پاک دے اہل بیت والا کردار موجود ہے تے پھر واقعی نبی پاک دے اہل بیت نال تیرا پیار ہے ورنہ کسے بھی مسلک نال تعلق صرف دعوے نے محبت دا حق نہیں ادا کر سکیا اللہ اکبر
کیسا کردار ہے میرے پیغمبر دے گھرانے دا، کیسا کردار ہے میرے پیغمبر دے اہل بیت دا۔ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے جتوں اپنی بیٹی فاطمہ دا نکاح میرے نال کر دیتا، جتوں فاطمہ دی شادی میرے نال ہو گئی، تے حضرت فاطمہ اپنے بابا دے گھر جندروں پٹ رکھ جے دانی لے کے آئیاں، بلکہ 5-6 چیزاں نے اللہ، ایک جناب پانی والیاں مشکاں نے، ایک جناب کھال دا تکیاں ہیں، کائنات دے لوگوں چکیاں نے، اے 2 کڑے نے اللہ، ایک مشکی دائیں، کائنات دے لوگوں ایک چادر ہے، 5-6 چیزاں حضرت فاطمہ بادے گھر جندروں لے کے آئیاں نے۔ حضرت علی فرماندے نے میں مزدوری کریا کردا سا، فاطمہ چکی پیا کر دی سی، اللہ اکبر۔ ایک دن فاطمہ چکی پی پی کے ہتھاں تے چھالے بن گئے نے، تے میرا پانی بھر بھر کے سینے دے اندر درد ہون لگ گئے۔ ادھروں نبی پاک نو مالے غنیمت دنوں بڑے سارے غلام تے جناب لونڈیاں ملیاں نے۔ حضرت علی کہن لگے فاطمہ چل نبی پاک دے کول چلیے، کوئی لونڈی لے آئیے، غلام لے آئیے تاکہ ساڈے واسطے آسانیاں ہو جان۔ حضرت فاطمہ چل دیاں گئیاں نے، نبی پاک دے کول پہنچیاں، آپ فرماندے نے بیٹی جی آیا نو کیویں آئی ہے؟ حضرت فاطمہ شرم گئیاں، گل کوئی نہیں کیتی، کہن لگی ابو جی ویسے ہی ملن واسطے آئی ساں، واپس مڑ آئیاں نے۔ حضرت علی نے پوچھیا، فرمان لگیاں میرا تے حوصلہ نہیں پیا میں ابو جان نال گل کر لواں۔ حضرت فاطمہ تے حضرت علی کٹھے میرے پیغمبر کوڑے چلے گئے نے، میریاں ماما بہناں بھی جمعہ سن واسطے آئیاں نے۔ دنیا دی او عظیم عورت ہے جدے بارے نبوت والی زبان نے فرمایا بھی ان فاطمہ سجدۃ النساء اخل الجنہ، میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے۔ اے او فاطمہ جدے بارے نبوت والی زبان نے فرمایا فاطمہ تو بضاعت منی، فاطمہ میرے جگر دا ٹکڑے، جن نے فاطمہ دا دل دکھایا انہیں میں محمد دا دل دکھایا صلی اللہ علیہ وسلم۔ ایٹی لاڈلی میرے پیغمبر دی تھی مل واسطے آندی ہے، میرے پیغمبر اٹھ کے استقبال کریا کر دینے، جتھے آپ بیٹھے ہوندے نے نبی پاک بیٹی نو نال بٹھا لیندے نے۔ اللہ اکبر، آج بیٹی آئی ہے میرے پیغمبر دے دروازے تے، ابو جی اے ویکھو نا کام کر کے ہاتھ تے چھالے پہ گئے نے، چکی پی پی کے ہتھاں تے چھالے پہ گئے نے۔ یار میں اکثر کہندا ہوندا واں بیٹی تے عام کوئی ہوئے تے باپ کولوں بیٹی دا دکھ نہیں ویکھیا جاندا، بیٹی فاطمہ ہوئے بابا محمد ہوئے تے میرے پیغمبر دے دل دی کفیت کی ہوئے گی۔ تیاں دے دکھ ماپیاں نو کھا ڈایا کر دینے، بیٹیاں دے دکھ ماپیاں نو کمزور کر دینے۔ میں کئی ایسے بزرگ ویکھے نے اکھاں وچ آنسو نے تے کہندے نے رجی اللہ دا دتا سارا کچھ ہے، پتر اپنے اپنے گھراں دے اندر سکھی نے، مال و دولت بڑی ہے، پر بیٹی دے دکھ نے مینوں بڈھیاں کر دیتا ہے، بیٹی دے دکھ نے میرا لک توڑ دیتا ہے۔ دعا کریا کرو اللہ بیٹیاں دے وے تے بیٹیاں دیاں خوشیاں بھی عطا فرمائے، اللہ بیٹیاں دے وے تے بیٹیاں دے سکھ بھی عطا فرمائے۔ حضرت علی کہندے نے محبوب جی میرا بھی پانی نکال نکال کر کے سینے دے اندر درد ہو گئی ہے۔ میرے پیغمبر فرماندے نے علی فاطمہ انج نہیں ہو سکدا، تسی لونڈی غلام لین واسطے آئے جے، اے جڑے لونڈیاں تے غلام نے انہاں نوں میں فروخت کراں گا تے او جڑی قیمت ہے اپنے اصحاب صفہ تے خرچ کراں گا، جڑے اپنے گھر بار چھڑ کے اپنے بیوی بچے تے بہنا پرا چھڑ کے جنا کے مسجد نبی دے اندر دین سکھن واسطے حدیث سکھن واسطے ڈیرے لگا لے نے، حضرت علی تے حضرت فاطمہ واپس خالی مڑ آئے نے۔ یار نبی پاک دے دروازے تو بیٹی خالی مڑ گئی ہے، میرے پیغمبر نے رہندی دنیا تک امت دے اندر آن والیاں بیٹیاں واسطے آسانیاں پیدا کر دیتیاں نے۔ میرے پیغمبر اپنی بیٹی نو غلام دے دیندے،
لونڈی دے دیندے تے اج پہلے ہی لوگ رشتہ منگن واسطے آندے نے تے لمبیاں لمبیاں لسٹاں لے کے آ جاندے نے. کوئی کہندا جہیز دے اندر جناب گاڑی چاہیے ہے, کوئی کہندا جہیز دے اندر موٹر سائیکل چاہیے ہے, کوئی کہندا جہیز دے اندر جناب فریجاں چاہیے نے. جے میرے پیغمبر لونڈی غلام دے دیندے تے امت واسطے اور مشکلاں پیدا ہو جاندیاں. نبی پاک نے بیٹی نو دروازے تو خالی موڑ دیتے. باپ تے پھر باپ ہی ہوندے نا, باپ کولوں بیٹیاں دا دکھ نہیں ویکھیا جاندا. ادھر علی فاطمہ اپنے گھر ٹر گئے نے رضی اللہ تعالی عنہما. میرے پیغمبر بھی پیچھے چل دے پہنچے نا. رحمت کائنات فرماندے نے علی فاطمہ رضی اللہ تعالی عنہما تسی جس کام واسطے آئے سو او دے نال تانوں بہتر چیز نہ دے دیواں. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے ضد نہیں کیتی. بابا جی لوگاں واسطے تے لونڈیاں تے غلام نے, ساڈے واسطے اے جناب وظیفے دسن لگیو نا. بیٹی نبی پاک دی تربیت یافتہ ہے. کہن لگیاں بابا جی دسو نا سانوں کی کرنا چاہیے. میرے پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ جدوں بستر تے لیٹن لگیا کرو 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کرو, 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کرو, 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو. اللہ ساریاں تھکاوٹاں دور کر چھڑے گا. حضرت علی رضی اللہ تعالیٰ کو فرماندے نے پھر ساری زندگی نبی پاک دے دسے ہوئے اس وظیفے تے میں عمل کر کے وکھائے. اے جی اہل بیت دا کردار ابو داؤد دی روایت حضرت ساغل بن سعد رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے. سیدنا علی رضی اللہ تعالیٰ کو ایک دن گھروں نکلنے نے مزدوری کرن واسطے گئے نے. سارا دن مزدوری لب دے رہے نے, مزدوری نہیں لبھی. اللہ کو اکبر واپس آئے گھر دے اندر داخل ہوئے نا. حضرت حسن بھی روندے پہنے تے حضرت حسین بھی روندے پہنے. حضرت فاطمہ نو کہن لگے فاطمہ حسن و حسین روندے کیوں پہنے؟ سجدہ فرمان لگی علی جی حسن و حسین نو بھوک لگی ہے تے گھر دے اندر آٹا کوئی نہیں, میں شہزادیاں نو روٹی پکا کے دے دیواں. آئے پوری کائنات دے امام دی بیٹی ہے, گھر دے اندر اتنا بھی آٹا کوئی نہیں کہ شہزادیاں نو روٹی پکا کے دے دین. اور میری یو بہنو اللہ دی قسمے دنیا دے اندر دنیا تیرے دیاں بڑے بڑے خلاف دا سامنا کرنا پیندا ہے تے اوکھا ویلا آئے تے خامن دا حوصلہ بڑھنا چاہیے. اوکھا ویلا آئے خامن دی ہمت بڑھنی چاہیے. حضرت فاطمہ نے اے نہیں کیا علی جی میں سردار نبی دی سردار بیٹیاں تے تیرے گھر دے اندر تے آٹا بھی کوئی نہیں. نا اے اس ماں دی بیٹی ہے جس ماں دے خیمے دیاں کلیاں بھی سونے دیاں ہویا کر دیاں سن تے میرے پیغمبر نال انج نبھا کے وکھائیاں نے. شیب ابی طالب دی کاٹی دے اندر نبی پاک نو مسحور کر دیتا گیا. 2.5-3 سال درسا دکھاں دے اندر بھوکاں دے اندر مجبوریاں دے اندر پریشانیاں دے اندر اما خدیجہ نے ایک دن بھی میرے پیغمبر نال شکوا نہیں کیتا بلکہ اللہ دی قسم میں سیرت دی کتاب دے اندر پڑھی ہے. ایک دن سیدہ خدیجہ نو بھوک لگی ہے, کھان نو کچھ نہیں ملیا, کھجوراں دے پتے ملے نے, انہاں نو اپنے منہ دے اندر ڈالئے نگلن دی کوشش کر دیاں نے, نگلے نہیں جاندے. پانی دا جناب گھٹ پریا ایک کھجوران دے پتے نگل کے کہہ دیاں نے الحمدللہ الحمدللہ اللہ تیرا شکر ہے. میرے پیغمبر نے ویکھیا تے نبی پاک دیاں کھنڈل پیاں. آپ رو کے کہنے اللہ ویکھ لے تیری بندی تیرے نبی دی محبت دے اندر کتنی مجبور ہے. اللہ اکبر. خاندانی بیبیاں اوکھے ویلے اپنے خامن دی ہمت بن جایا کر دیا نے, اوکھے ویلے اپنے خامن دا حوصلہ بن جایا کر دیا. حضرت علی نو حضرت فاطمہ کہہ دیا نے لی جی گھر دے اندر آٹا کوئی نہیں, شہزادیاں نو بھوک لگی ہے. بچے روندے نظر آن تے باپ کون ویکھے نہیں جے جاندے, بچیاں دی اکھاں وچ آنسو ہون تے باپ کون ویکھے نہیں جے جاندے. حضرت علی اوتھوں ہی واپس مڑ پے نے, اینڈ بازار دے اندر نکلے نے, ویکھیا بازار دے اندر ایک ڈگیا پیا دینار ملے. حضرت علی نے اس دینار نو اٹھا لیا
ہے اللہ گھر آ گئے فاطمہ لگ دے اللہ نے کوئی روٹی روٹی دے انتظام کر دیتے فرمان لگی علی جی جاؤ نا یہودی دی دکان تو آٹا خرید لے آؤ حضرت علی گئے نے یہودی نو جا کے دینار دیتے آٹے والی تھیلی دیتی ہے لے یہودیا دینار رکھ لے تے آٹا دے دے تے اے جناب یہودی ہے یہودی لیکن پتہ کی کہندے علی آٹا بھی لے جا دینار بھی لے جا تو محمد دا دماد اسی تیرا خیال کرنے تو محمد دا دماد اسی تیری عزت کرنے اللہ اکبر اللہ صدقے جاواں ادھر ویکھیا جے کئی لوگاں دے دلاں دے اندر پلے کھائے اے جناب بھابی حضرت علی دا احترام نہیں کر دے میں کہنا میرا ایمان ہے جس دل دے اندر حضرت علی دا احترام نہیں او بندہ بے ایمان ہے کون ہے ذرا گج کے بولو کون ہے بے ایمان ہے او دی وجہ نبی پاک علیہ السلام نے فرمایا علی تیرے نال پیار کرنے والا مومن ہوئے گا تیرے نال محبت کرنے والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا اللہ اکبر کو رائی دے دانے دے برابر بھی کتے حضرت علی دے بارے کوئی برا تصور نکال دیو ایمان تے حضرت علی رضی اللہ عنہ کو دی محبت کٹھی ہے تے اگر دل جندر بغض آ جائے پھر ایمان رہندا نہیں رہندا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے ویر سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے یہودی کہن گیا علی تو محمد دا دماد ہے اسی تیری عزت کرنے او تے یہودی سی اسی تے نبی پاک دا کلمہ پڑھے اللہ دی قسم میں تے کہندا نا حضرت علی ساڈا ایمان نے حضرت علی ساڈے امام دی جان نے اس تے بات تے میں کہندا پھرنا انا سونے کے علی مولا دت دل میرا ٹھار جان دے انا سونے کے علی مولا دت دل میرا ٹھار جان دے جنوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آکھاں دویر آکھاں جنوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آکھاں دویر آکھاں جڑا کافراں نوں تڑپاندے تے دل میرا ٹھار جاندے نہ سن کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے تو انڈی دا یار مزاج بڑا حیدر نو سر دا تاج بڑا تو انڈی دا یار مزاج بڑا حیدر نو سر دا تاج بڑا منکر ویری سڑ جان دے تے دل میرا ٹھار جان دے نہ سن کے علی مولا دا دل میرا ٹھار جان دے صدقے جاواں سیدنا حضرت علی رضی اللہ تعالی این کر کے آٹا لے آئے تے گھر آ کے انہیں دینار بھی واپس دے دیتا سارا واقعہ حضرت فاطمہ نو بیان کیتا حضرت فاطمہ کہنے گی علی جی دینار تے بچ گئے جاؤ انج کرو نا اس دینار دا گوشت خرید لے آؤ اللہ اکبر اللہ حضرت علی گئے نے کسائی دی جا کے دینار رکھ دیتا ہے جناب گوشت خرید کر کے لے آئے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ نے این کر کے روٹیاں پکائیاں نے کھانا تیار کیتا ہے کھانا تیار ہو گیا ہے روٹیاں پک گئیاں نے تے حضرت فاطمہ دے دل دے اندر خیال آ گیا اے جڑا دینار سی اے تے بازار نو ڈگیا پیا ملیا سی پتہ نہیں ایندا لے آندا ہویا کھانا ساڈے واسطے جے دے کے نہیں اللہ انہاں لوکاں واسطے پیغام ہے جڑے رشوت دے پیسے اکٹھے کر کے لے آ کے بیگم نو پکڑا دیندے نے سود دے پیسے اکٹھے کر کے لے آ کے گھر دے اندر پکڑا دیندے نے انہاں بیبییاں واسطے بھی پیغام ہے حضرت فاطمہ کہندیاں نے علی جی کھانا بھی نہیں تے کھان دینا بھی نہیں کھانا بھی نہیں تے کھان فاطمہ کی گل ہے شہزادے بھوکے نے روندے پہلے فرمان لگی علی جی
اے بازار دنوں ڈگیا پہ دینار ملیے تے ہون انی دیر تک کھانا نہیں کھانا جنی دیر تک اسے کھانے تے میرے بابا محمد دی مور نہیں لگ جاندی صلی اللہ علیہ وسلم. اسی لیے ہوئی کہنے ہیں او ہوئی کھانے جدے تے سونے محمد دی مورے او ہوئی پیڑے جدے تے سونے محمد دی کھانا صرف اللہ دے نام دا پینا صرف نظر مولا نیاد حسین جائز بولو نظر مولا نیاد حسین جائز نظر بھی اللہ دے نام دی تے نیاد بھی دیگ بھی اللہ دے نام دی تے سبیل بھی اللہ دے نام دی. اللہ اکبر اللہ نظرہ نیاداں دے لائق صرف اللہ دی ذات دے کائنات دے لوگو اے میں ویکھیا محرم دے اندر اپنے آپ نو سنی کمان والے اہل سنت کہلان والے اہل حدیث کہلان والے شبیلہ لگا کے کھڑے نے. حضرت جی کیوں شبیل لگائیے اس بات تے جی انہ دنہ دے اندر حضرت حسین پیاسے سن میں کیوں پیاسے سن تو شربت پلاندہ پہ او پیاسے سن تو حلیم کھواندہ پہ او پیاسے سن تو گوشت کھاندہ پہ تیری محبت دے حضرت حسین نال دشمنی ہے محبت اس نام اس باپ دا نام سی. حضرت حسین پیاسے سن تو بھی پیاسا ہندہ حضرت حسین پکھے سن تو بھی پکھا ہندہ. اللہ محبت اس باپ دا نام سی. 10ویں محرم نو حسین سے نانا نے بھی روزہ رکھیا حضرت حسین نے بھی روزہ رکھیا تو روزہ رکھ دا اے محبت نہیں. اللہ کو اکبر اللہ دوسری بات پہ نظرہ نیادہ سبیلہ صرف کدا حق ہے اللہ دا حق ہے. حضرت حسین حضرت علی یا دیگر کسے بندے دے نام بھی نظر بھی کوئی نہیں نیاد بھی کوئی نہیں دیگ بھی کوئی نہیں سبیل بھی کوئی نہیں. اللہ کو اکبر اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے فاطمہ حضرت نبی پاک نو بلا لینے میرے پیغمبر والے پیغام دیئے. نبی پاک تشریف لے کر کے آئے حضرت فاطمہ نے سارا واقعہ بیان کیتا کہنے لگیاں بابا جی ہونا سی کھانا تاں کھانے کہ تُسا ساڑھے نال بے کے کھانے. میرے پیغمبر فرمان دینے بیٹا توڑے واسطے کھانا جائے دے بسم اللہ پڑھ کے کھانا شروع کر دیو. میرے پیغمبر بھی کھانا کھا رہے نے حضرت علی بھی کھانا کھا رہے نے حضرت فاطمہ بھی کھانا کھا رہی نے حضرت حسن بھی کھانا کھا رہے نے حضرت حسین بھی کھانا کھا رہے نے. تے ادھر مدینے دے بازار دے اندر آواز لگان والے نے آواز لگائی ہے اور مدینے والے ہو تانوں تواڈے اسلام دا واسطہ اگر کسے نو میرا دینار ملیا ہوئے میرا دینار گم ہو گیا واپس کر دیو. میرے پیغمبر فرمان دینے علی کھانا کھا لے تے جا کے کسائی کو دینار واپس لے کے آؤ انہوں کہنا تیرا دینار میرے ذمہ ہو گیا تے جدا دینار گم ہوئے انہوں دے دے. اللہ دی قسمیں وچ پوری حدیث دنوں سبق مل دے. میرے پیغمبر دے کرانے دا کردار ہے میرے پیغمبر دے اہل بیت دا کردار ہے جس گھر دے اندر ایک دینار بھی ناجائز استعمال ہویا ایک دینار بھی ناجائز استعمال ہویا اتے سارا ٹبر رشوت دے پیسے نال پلدا پیا اتے سارا ٹبر سود دے پیسے نال پلدا پیا. جے اہل بیت نال محبت ہے پھر کردار بھی اہل بیت والا بناؤ ناؤ. اللہ کو اکبر اللہ ایڈا پکیدہ کھانا کھلایا حضرت فاطمہ نے اپنے شہزادیاں نو ایڈا پکیدہ رزق کھلایا حضرت علی نے اپنے شہزادیاں نو اور حضرت علی رضی اللہ عنہ حضرت فاطمہ اللہ نے سے جوڑے دنوں حضرت فاطمہ تے حضرت علی نو 3 شہزادے عطا کیتے. اللہ ایک دا نام حسن ہے ایک دا نام حسین ہے ایک دا نام محسن ہے رضی اللہ تعالیٰ عنہم. حضرت محسن بچپن دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے. حضرت حسن دا نام بھی میرے پیغمبر نے رکھے ہے حضرت حسین دا نام بھی میرے پیغمبر نے رکھے ہے گڑتی بھی میرے پیغمبر نے آپ کی دیتی ہے عقیقہ بھی میرے پیغمبر نے آپ کیتا ہے. اللہ اکبر اللہ آئیے خرات ایڈی سونی تربیت دے اندر پڑھنے والے حسن و حسین انہاں دا کردار بھی تواڈے سامنے رکھ دینا. پہلے تھوڑی عظمت سماعت فرما لینا. میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماتے ہیں ان الحسن والحسین ہما ریگانتایا من الدنیا، فرمایا قسم حسین میرے دنیا تے دو پھل نے، نبی پاک نے فرمایا میں انہاں پھلاں دیاں خوشبو محسوس کردا رہنا وا، میں انہاں پھلاں نو سونگدا رہنا وا، میں انہاں پھلاں دیاں خوشبو لیندا رہنا۔ دوسری حدیث بڑی لمبی حدیث، نبی پاک نے فرمایا اج آسماناں تے کچھ فرشتہ ہے جڑا اج تو پہلا کدی بھی زمین تے نہیں آیا، اللہ کو اجازت لے کے آئے، مینوں سلام کہن واسطے آئے، رب دا پیغام دین واسطے آئے، تے او فرشتہ کے مینوں دس کے گیا ہے بے ان فاطمہ سجدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سجدہ شباب اہل الجنہ۔ فرمایا فرشتہ میں نو دس کے گیا ہے سونیو تواڈی بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے تے تواڈے شہزادے حسن حسین جنتی جواناں دے سردار نے، جنتی جواناں دے سردار نے۔ میرے پیغمبر نو اپنے شہزادے نال بڑا پیار، ایک دن نبی پاک نے اپنے شہزادے نو کندھیاں تے چائے تے میرے پیغمبر فرماندے نے اللہ میں نہ دوواں نال پیار کرنا، تو او دے نال پیار کر جڑا میرے انہاں دوواں شہزادیاں نال پیار کردا ہے۔ اللہ اکبر، کون حسن حسین میرے پیغمبر دے کون ایک دن منبر دے قریب حضرت حسن بیٹھے نے کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان ابنی ہادا سیدن، اے میرا بیٹا سید ہے، اے میرا بیٹا سردار ہے۔ اللہ اکبر، حضرت حسین دے بارے بڑی مشہور حدیث ہے، حضرت یعلا بن مرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن نبی پاک مدینے دے بازار دے اندر نکلے نے، رحمت کائنات چل دے جا رہے نے، اچانک نبی پاک دیاں نظراں حضرت حسین رضی اللہ عنہ تے پہ گئیاں نے۔ اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے حضرت حسین نو ایک کہ میرے پیغمبر نے اپنے قدم تیز کر دیتے نے، اپنی چال تیز کر دیتی ہے، جنہیں بندے نو کو محبوب چیز لب جاندی ہے، جنہیں بندے نو کو پیاری چیز لب جاندی۔ حضرت حسین نے نانا پاک نو آندیاں ویکھیاں نا، اگے لگ کے نسنا شروع کر دیتا، اگے لگ کے دوڑنا شروع کر دیتا۔ میرے پیغمبر مدینے کے اندر سرے بازار اپنے شہزادے نو کھلا رہے نے، ہسا رہے نے، آخر نبی پاک نے اگے بڑھ کے حضرت حسین نو پکڑ لیا، ایک خط حضرت حسین دے سر دے تھلے رکھ دیتا ہے، دوسرا خط حضرت حسین دی تھوڑی تے رکھ دیتا ہے، تے میرے پیغمبر نے اپنے ہونٹ حضرت حسین دے ہونٹاں تے رکھ دیتے نے، نالے نبی پاک حضرت حسین نو بوسے دیتی جاندے نے، ہونٹاں تو نبی پاک نالے چمی جاندے نے، تے نالے فرمائی جاندے نے الحسین منی وانا من الحسین احب اللہ من احب حسینا۔ میرے پیغمبر نالے چومتے جاندے نے، نالے فرماتے جاندے نے حسین میرا تے میں حسین دا، حسین میرا تے میں حسین دا، حسین میرا تے میں حسین دا۔ تے آپ فرماتے ہیں اللہ تو او دے نال محبت کر جڑا میرے حسین نال محبت کر دے۔ اے مدینے دے بازار دا منظر شاعر نے اپنے قلم دے اندر انج بند کیتا ہے، میرے پیغمبر نے حضرت حسین دے ہونٹاں تے اپنے ہونٹ رکھے نے، تے منظر کیے ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا، نانے نال پیار بڑا گہرائے حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا۔ اماں ڈی دی فاطمہ تے بابا سونا ہے علی ہے، اماں ڈی دی فاطمہ تے بابا سونا ہے علی ہے، ہاشمی خاندان شان اچھی
ملی ہے اما بی بی فاطمہ تے بابا سونا علی ہے ہاشمی خاندان شان اچھی ملی ہے اچائے گھرانا اچا ڈیرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا اور تو جو کرے آجے بڑی محبت والا جملہ آقا دیاں کندیاں تے جیدوں بندے ہونگے آقا دیاں کندیاں تے جیدوں بندے ہونگے ویک ویک یاری اصحاب کہندے ہونگے زلفہ غضور دیاں سیرائے حسین دا زلفہ غضور دیاں سیرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا اتنی محبت میرے پیغمبر نوسنو حسین رضی اللہ عنہ تینہ دے کردار دی گل کرا اللہ دی قسمیں کئی گھنٹے تقریر ہو سکتی حضرت حسن دے کردار تے حضرت حسین دے کردار تے لو حضرت حسن دے بارے کے دو باتاں سننا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے اے او نواسے نے جنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنل صلح کی تھی امت دے اندر امن پیدا ہو گیا اللہ اکبر اللہ اے جڑی میں حدیث سنائی نا نبی پاک نے منبر دے قریب بٹھا کے آپ نے فرمایا میرا پتر سردار ہے مینوں یقین ہے مینوں امید ہے اے میرا بیٹا مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا میرے پیغمبر دی پشین گوئی چوئی حضرت حسن نے حضرت امیر معاویہ نال صلح کی تھی رضی اللہ عنہ چھوٹی جی گل نوٹ کر لینا لوگ حضرت حسین دا نام لیندے نے حضرت حسن دا لیندے بولو حالاں حضرت حسین نبی پاک دے نواسے حضرت حسن بھی نبی پاک دے نبی پاک نے حضرت حسین نو جنتی جواناں دا سردار آکھیا تے حضرت حسن نو بھی دومانو آکھیا کہ نہیں نبی پاک نے حضرت حسین نو اپنا پھول آکھیا حضرت حسن نو بھی اپنا پھول آکھیا کہ نہیں میرے پیغمبر نے اپنے بیٹے حسن نو سردار آکھیا اللہ اکبر اللہ حضرات اے دو رنگی کیوں حسن المحبت نہیں حسین المحبت حضرت حسین دے نعرے اصل وچ حضرت حسین دا نام لے کے اپنا بغض تے اپنی نفرت چھپانا چاہندے نے اور جو انہاں حضرت حسین نال بے وفائیاں کیتیاں نے انہاں نو چھپانا چاہندے نے حضرت حسن رضی اللہ عنہ نے حضرت امیر معاویہ نال صلح کی تھی جس وجہ کر کے بدبخت حضرت حسن دا نام نہیں لیندے اللہ اکبر اللہ حضرت حسن دنیا تو جا رہے نے سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی کو چل دے آئے اپنے ویر دے کول بیٹھ گئے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے شہزادے حضرت حسین اپنے ویر حضرت حسن دے کوڑ بیٹھے نے پتا جی نا جدوں آخری وقت آندے بندے نو موت نظر آندی گئے تے کئی دناں دا لڑیا ہویا بندہ اپنے بھرا نو بلا لیندے ویر جی آؤ میں تواڈے کو دل دی گل کرنا چاہنا وا آؤ میں اپنے دل دا دکھڑا شیئر کرنا چاہنا وا اوکھے ویلے بھراواں نوں بھرا یاد آیا کردے نے اوکھے ویلے ماپیاں دیاں یاداں آیا کر دیاں نے اللہ اکبر اللہ کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں اور کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے گچ حویلیاں ٹہندیاں نے اور دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجنا دیاں رہندیاں نے تے جدوں موت نے آ کے پائے پھیرے مہندیاں خطاں تے لگیاں رہندیاں نے اوے مہندیاں خطاں تے لگیاں رہندیاں نے مہندیاں خطاں تے لگیاں رہندیاں نے ماپے پین پرا ادوں یاد آون جدوں گل مصیبتاں پیندیاں نے تے جڑے کہندے سن مران گے نال تیرے اج انہاں بھی بازیاں غاریاں نے او جڑے تید نو ترس دے دن راتی اج انہاں بھی باریاں ماریاں نے تے جدوں چمن دے اندر خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے
محمد بوٹیا مطلب یہ جگ سارا رب رسول دیا سچیاں یاریاں نے اللہ کو اکبر لاؤ حضرت حسین اپنے ویر حسن دے کول بیٹھے نے حضرت حسن روئی جا رہے نے اکھاں چوں آنسو بائی جا رہے نے تے حضرت حسین فرمان لگے ویر حسن کیوں پیاروں نے ان قریب تینوں اللہ نبی پاک نال ملا دے گا حضرت علی نال ملا دے گا حضرت فاطمہ نال ملا دے گا دنیا چھڑ کے جانے تے ادھر اللہ دے رسول نال تے بابا علی تے اماں فاطمہ نال ملاقاتاں جانیاں نے اللہ کو اکبر لاؤ تے ویر حسن میں تینوں ویکھے تو ایک نہیں دو نہیں چار نہیں پانچ نہیں 15 گج پیدل چل کے کیتے نے پھر بھی روندے پیوں گل کیے حضرت حسن دیاں سچکیاں بج گئیاں زاروں کے تاروں لگے فرمان لگے حسین ویر اگلا مرحلہ بڑا مشکل ہے اگلیاں کاٹیاں بڑیاں مشکل ہے یارے واسطیاں نے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمائے حسن میرا جنتی جواناں دا سردار ہے حسن میرا بھلے اے واسطیاں نے جنہ دے بارے قرآن کہندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایڈی عظیم ہستی لیکن دنیا تو جا رہے نے تے آخرت دی منزل واسطے رو رہے ہیں آخرت دی منزل واسطے کدی اسی بھی فکر کی تھی کدی آیا ذہن وچ شراب پین لگے ہیں رب کو کدی ڈر لگے ہے بے حیائی دے اڈے تے جا کے اے لوگاں دی عزتاں برباد کر لگیاں کدی رب کو ڈر لگی ہے تینوں تے دور جان دی لوڑی کوئی نہیں ہے تھوڑے دن پہلے تیرے پنڈ دے اندر جڑے جوان فوت ہوئے نے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے زندگی دا کوئی پتہ نہیں کیڑے ویلے پیغام اجلا کوئی پتہ او بولو او جوانوں اہل بیت نال محبت کرن والے ہو نبی پاک دے نواسیاں اپنی محبت دے ادھار کرن والے ہو صرف فیس بک تے کہہ دینا میں حسینی ہاں صرف ایدا نام محبت نہیں صرف جلسے کے اندر نعرہ لا لینا میں حسینی ہاں ایدا نام محبت نہیں محبت اس چیز دا نام ہے تیرے عمل تے تیرے کردار دے اندر حسین دا کردار نظر آئے حسن دا کردار نظر آئے اج موت نو بھول گئے اسی نبی پاک دا شہزادہ اس دنیا تو جاری ہے اللہ اکبر اللہ تے آخرت معاملات تو ڈردا پیا ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے دوسرے شہزادے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے بڑے لاڈاں نال پالے ہے رحمت کائنات نے صلاۃ و سلام نے بڑے چاواں نال پالے کائنات دے لوگ دن سدائی کچھ نہیں رہندے اللہ اکبر دن بدل دے رہندے نے تلک الایام نداولها بین الناس حضرت حسین رضی اللہ تعالیٰ نے زندگی دیاں 57-58 بہاراں مدینہ المنورہ دے اندر گزاریاں نے ادھر جناب کوفیاں نے خط لکھنے شروع کر دیتے حسین ساڈے کول آ جاؤ حضرت حسین مدینیوں نکلے نے مکے دے اندر چلے گئے نے رمضان تو کچھ دن پہلے حضرت حسین مدینیوں نکلے نے مکے دے اندر جا کے ڈیرے لگا لے نے تقریباً 4 مہینے مکے دے اندر قیام کیتا ہے حضرت حسین 8 ذوالحجہ نو مکہ المکرمہ تو نکل لگے نے کیونکہ کوفیاں خاتی اتنے لکھ دیتے نے مجبوری اتنا کر دیتے حسین آڈو ساڑھے کوڑے اسی توانو محبتاں دوانگے اسی توڑا احترام کرانگے نبی پاک دے کئی کبار صحابہ حضرت حسین نو آکے کہندے نے حسین نہ جائیں کوفے والے با وفا نہیں کوفے والے بے وفا نے حسین ہوتے نہیں جانو اونا تیرے ویر حسن زہر دیتا اونا حضرت عثمان نو شہید کیتا اونا تیرے بابا علی نال بے وفائی
وفائیاں کیتیاں حسین کوفے نہیں جانا حضرت حسین نے اپنے جناب قاصد نے اپنے سفیر حضرت مسلم بن عقیل نو روانہ کیتے ادھر رپورٹاں آ گئیاں نے حسین آڈو کوفے دے خلات بڑے اچھے نے ادھر حضرت حسین چل دے ایک مقام تے پہنچے نے رستے دن حضرت مسلم بن عقیل دی شہادت دی خبر ملی ہے حضرت حسین دا دل ٹوٹ گیا لیکن نال دے ساتھی کہن گے حسین ان کربلا تک ان کوفے تک تے اساں جانے ہی جانے اللہ اکبر اللہ پونے 1500 کلومیٹر دا فاصلہ حضرت حسین نے 23 دنوں دے اندر مکے تو کربلا تک طے کیتا ہے ایتھے پہنچے نا کوفیاں دے انداز ہی بدلے ہوئے نے اللہ اکبر اللہ سیدنا حضرت حسین رضی اللہ عنہ نے کوفے والیاں نو مخاطب کیتا میں شہادت حسین پوری بیان کراؤں بڑا وقت درکار ہے لیکن حضرات چند باتاں بیان کر کے بات آخری باتاں کر کے بات ختم کرنا چاہنا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسین رضی اللہ عنہ نے این کر کے کوفیاں دے سامنے انہاں دے خط پیش کیتے نے او کوفیوں تسی خط لکھے نے تے تسی مقابلے دے لڑن واسطے آ گئے جے حضرت حسین رضی اللہ عنہ دے نال 72 لوگاں دا قافلہ ادھر ہزاراں دا لشکر لیکن حسین دا توکل ویکھنا حضرت حسین دا حوصلہ ویکھنا اللہ اکبر اللہ سامنے غدارہ فوجی نے تے میرے حسین دے نال چاند لوگ نے حضرت حسین نے اپنا حوصلہ نہیں توڑیا حضرت حسین پریشان نہیں ہوئے بلکہ اللہ دے سامنے ہاتھ چوک لینے تے کہندے نے مالکا ہمیشہ ہر مشکل دے اندر تو ہی میرا مددگار رہیا ہے اللہ بڑے بڑے اوکھے ویلے آئے نے مالکا سجنا نے بے وفائیاں کیتیاں نے اللہ میریاں مجبوریاں تے دشمناں نے خوشیاں منائیاں نے اللہ تو ہمیشہ میری مدد کیتی ہے آج بھی میں تیرے کونوں اللہ مدد مانگنا وا اللہ تو احسان کرن والے اللہ تو نعمتاں دین والے میرے اللہ ساڈے تے کرم فرماؤ حضرت حسین نے دعا کیتی ہے رضی اللہ عنہ تے پھر کوفے والیاں نو سیدنا حضرت حسین رضی اللہ عنہ نے مخاطب کیتا ہے اور مولانا ابوالکلام آزاد رحمہ اللہ تعالی فرماندے نے جڑا حضرت حسین نے کربلا دے اندر خطبہ ارشاد فرمایا نا او خطبہ پہاڑاں نو بھی سنایا جاندا تے پہاڑ بھی رون لگ جاندے پر کوفیاں تے دل پتھراں نالوں بھی سخت نے اللہ اکبر اللہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ کوفے والیاں نو مخاطب کر کے کہندے نے کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیڑا ساتھ ظلم کمایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیڑا ساتھ ظلم کمایا کوفیوں خط لکھ لکھ سانو کیتا مجبورے روزے رسول کوڑو گوئے اساں دورے خط لکھ لکھ کیتا سانو مجبورے روزہ رسول کوڑو گوئے اساں دورے نانے دا مدینہ چھڑوایا کوفیوں کیتا اقرار کو بلایا کوفیوں کچھ دیگا سوچو میں نواستا گا رسول دا حیدر دا جانی بیٹا زاہرہ بطول دا کچھ دیگا سوچو میں نواستا گا رسول دا حیدر دا جانی بیٹا زاہرہ بطول دا تو خانوے لحاظ بھی نہ آیا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں دل تو بلاوا کیویں مسلم نویر نو زبا تسی کیتا میرے بھیجے کوئی سفیر نو زبا تسی کیتا میرے بھیجے کوئی سفیر نو خون وچ کیویں نگلایا کوفیوں ساتھ کڈا ظلم کمایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کڈا ساتھ ظلم کمایا کوفیوں جنتی جوانہ اتے میری بادشاہی ہے اپنی گدیس نے سب نو سنائی ہے جنتی جوانہ اتے میری
بادشاہی اپنی حدیث نانے سب نو سنائی نانے سانو کندیاں تے چایا کوفیوں نانے سانو کندیاں تے چایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں ایک اور اخلے دل بولے آؤ حضرت حسین دے درد کر دے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں گل بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں خدا جان کیسی یہ گئے میزبانی بغدر پیاسوں کا گئے بند پانی نگر فراتی پہ پگھرے لگے گئے میں کوثر کا وارث بنایا گیا ہوں بابا علی میرا ماں فاطمہ گئے میں بھائی غسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو میں امام مقدس بنایا گیا ہوں صدقے جاما حضرت حسین رضی اللہ کو تعالی اللہ کو دعاواں کی دیاں کوفیاں نو انہاں دے خط دکھائے اللہ کو اکبر لاؤ انہاں نو ترس نہیں آیا حضرت حسین رضی اللہ کو تعالی کہنے لگے حسین کوئی گل تینوں بیعت کرنی پڑی ابن زیاد نے ہاتھ دے حضرت حسین کہندے نے تے نہیں ہو سکدا تین گلاں نے انہاں تیناں گلاں وچوں کوئی گل مان لو بڑی مشہور بات ہے انہاں نہ کوئی بات تسلیم نہیں کیتی آخر جنگ شروع ہو گئی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا بڑا بیٹا جنہاں نو علی اصغر کہا جاندے نام انہاں دا ابو بکر ہے انہاں نو شہید کر دیتا گیا ہے اینج کر کے خیمے دے دروازے تے گئے لاشاں پیا ہوئے اللہ اکبر اللہ تھوڑی دیر گزری نہ حضرت حسن دے بیٹے جنہاں دا نام قاسم ہے انہاں نو شہید کر دیتا گیا ہے اینج کر کے حضرت حسین نے اپنے بھتیجے دا لاشاں لے آ کر کے اینج اپنے بیٹے حضرت حسین رضی اللہ عنہ نے علی اصغر ابو بکر دے نال لے آ کے لٹا دیتا توجہ کرے آجے اللہ دی قسم اے دو جوان پتر دنیا تو ٹر گئے نے بھتیجے بھی تے پتر ہویا کر دے نے جوان بیٹا بھی دنیا تو ٹر گئے جوان بھتیجا بھی دنیا تو ٹر گئے تے ادھر خیمیاں تک آواز پہنچی نہ علی اصغر بھی شہید ہو علی اکبر بھی شہید ہو گئے نے تے حضرت قاسم بن حسن بھی شہید ہو گئے نے اہل بیت دیاں خواتین رون لگ گئیاں نے یار جدا جوان بیٹا فوت ہو جائے جدا جوان بیٹا ٹر جائے ماں روے نہ تے کی کرے جس بہن دا جوان ویر ٹر جائے او بہن روے نہ تے کی کرے اللہ کو اکبر اللہ رون دی آواز آئی نہ تے حضرت حسین دا اپنا بھی دل زخمی ہے لیکن حوصلہ ویکھنا حضرت حسین دا فرماندے نے صبرن یا اغلا بیتی صبرن یا ابن محمدی میرے گھر والیوں صبر کرو میرے چاچیاں دی اولاد صبر کرو تھوڑی دیر گزری ہے ایک بے ایمان نے وار کیتا ہے حضرت عبداللہ بن حسن اپنے چچا دا دفاع کر دیا انہاں دا سجا بازو کٹ گیا ہے بڑی تکلیف دے اندر نے حضرت حسین رضی اللہ عنہ نے جڑی گل حضرت حسن نو کہیں سی وہ کوئی گل آج اپنے بھتیجے عبداللہ نو کہندے نے فرماندے نے بیٹا بھتیجے عبداللہ صبر کر جلدی اللہ تینوں نیک تیرے باپ دادا نال ملا دے گا اللہ اکبر اللہ حضرت حسین رضی اللہ عنہ نے این کر کے 6 مہینے دن نے علی اصغر نو اٹھائے کوفے والیاں دے سامنے ابن زیاد دے فوجیاں دے سامنے پیش کیتا اوے کوفیو میرے نال تواڈیاں کوئی دشمنیاں ہون گیاں اے 6 مہینیاں دا معصوم بچہ پیاسا پیا مرد ہے اے دے نال تواڈی کادی دشمنی اے دے واسطے پانی دے چھڈو انہاں بے ایماناں پانی دین دے بجائے ایک بدبخت نے تیر ماری ہے حضرت علی اصغر جنہاں دا نام عمر اینے کر کے گلے گندرا کے لگے ہیں تے حضرت علی اصغر نے آخری
ہجکی لئی ہے تے جان جان آفری دے حوالے کر دیتی ہے حضرت حسین نے ٹھنڈا ہوکا بھری ہے این کر کے پتر دے گلے دنوں تیر نکالی ہے خون دبوں کو پار کے آسمان وال چھٹ کے کہندے نے اللہ اس مصیبت دے حسین دی اللہ ہمت ودا دے اللہ اس مصیبت دے حسین حوصلہ دے دے اللہ اکبر اللہ آخری وقت آگئے میرے حسین دا حضرت حسین نے اپنے گھر والے نو بلایا فرماندے نے اگر میں نو شہید کر دیتا جائے اپنا چہرہ نہیں جے پٹنا اپنا سینہ نہیں جے کٹنا اپنا گریبان نہیں جے چاک کرنا حضرت حسین رضی اللہ تعالیٰ این کر کے میدان دے اندر نکلے نے کائنات دے لوگ زخمہ دے نر چور میرا حسین اللہ اکبر اللہ جسم دا کوئی ایسا حصہ نہیں جتے تیر تلواران دا زخم نہ لگیا ہوئے این کر کے زخمہ نل چوروں کے سیدنا حضرت حسین زمین تے ڈگ جاندے نے ادھر زمین تے ڈگے نے تے آخری جڑے جملے سے حضرت حسین دی زبان تے فرماندے نے صبرن علی قضائکا لا الہ سوا کا اللہ میں تیرے فیصلے ہم تیرا دی اللہ میرے پرا شہید ہو گئے پھر بھی میں تیرے تیرا دی اللہ میرے پتیجے شہید ہو گئے میں پھر بھی تیرے تیرا دی اللہ میرے جوان بیٹے شہید ہو گئے پھر بھی میں تیرے تیرا دی مالکا میں اپنا کنبہ شہید کروا کے تیرے تیرا دی تے اللہ اس حالت کے اندر بھی میں اعلان کرنا لا الہ سوا کا اللہ تیرے تو علاوہ معبود اللہ تیرے تو علاوہ معبود کوئی نہیں حضرت حسین رضی اللہ عنہ نے کربلا دی دھرتی تے اپنا کردار پیش کیتا ہے تکلیف آئے جتنی مرضی بڑی آئے صبر دا دامن چھڑنا تیرا حضرت حسین دے منن والا ہو بے صبرہ ہو سکتا گاج کے بولو حسینی بے صبرہ ہو سکتا حسینی بے صبرہ ہو سکتا حضرت حسین دے منن والا اپنے وال کھچن والا اپنا چہرہ کٹن والا اپنا سینہ کٹن والا نہیں ہو سکتا حضرت حسین رضی اللہ عنہ نے خواتین اہل بیت نو کربلا دے میدان کے اندر درس دیتا ہے میں شہید کر دیتا جاواں اپنا چہرہ نہیں پٹنا اپنا سینہ نہیں کٹنا اللہ اکبر اللہ تے جڑا بندہ حضرت حسین دی تعلیمات نو نہیں مندا حسینی ہو سکدا نہیں ہو سکدا اوہی حسینی ہے جدے کوڑے حضرت حسین دیاں تعلیمات نے میں شروع دے اندر جمعے دے اندر درخواست کیتی سی کئی لوگ محبت کر دینے لیکن اہل بیت دا کردار نہیں اپنام دے نبی پاک علیہ السلام نے فرمایا صحیح مسلم دی روایت آخری بات کر کے بات ختم کرنا چاہنا رحمت کائنات علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے میں تواڈے اندر دو بڑیاں بھاریاں چیزاں چھڑ کے جا رہی ہیں دو بڑیاں بھاریاں چیزاں انی تارکن فیکم ثقلین نبی پاک فرماندے نے دو بڑیاں بھاریاں چیزاں میں تواڈے اندر چھوڑ کے جا رہی ہوں انہاں دے اندروں اولہما کتاب اللہ پہلی اللہ دی کتاب فیہ الہدا والنور اے دے اندر ہدایت بھی ہے روشنی بھی ہے اور اے دے تے عمل کرو انہوں مضبوطی نل پکڑو تے دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا میرے اہل بیت اذکرکم اللہ اہلی بیتی اذکرکم اللہ اہلی بیتی اذکرکم اللہ اہلی بیتی نبی پاک فرماندے نے میں اپنے اہل بیت دے معاملے دے اندر تو انہوں اللہ دا واسطہ دینا نبی پاک نے کتاب اللہ دا اور اپنے اہل بیت دا کٹھیاں ذکر کر کے دسیے جڑے اہل بیت نے او اللہ دے قرآن نو منن والے قرآن کی کہندہ ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ نُصِيبًا قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون جدوں مومنہ نو تکلیف آندی ہے واویلا کر دے بلکہ کی کہندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اسی ہے بھی رب دیاں تے اسی جانا بھی رب والے صبر دا پیغام دیتا اہل بیت نے ہر حال دے اندر اما خدیجہ دی زندگی پڑھ لو تانو صبر نظر آئے گا حضرت فاطمہ دی زندگی پڑھ لو تانو صبر نظر آئے گا اور حضرت حسن نو پڑھ کے دیکھ لو صبر نظر آئے گا حضرت حسین نو پڑھ کے دیکھ لو تانو صبر نظر آئے گا اس واسطے بے صبر
صبرا بندہ خدا اہل بیت نال کوئی تعلق نہیں. اہل بیت دے کردار دے اندر صبر شامل ہے اور ہر دکھ تکلیف دے موقع تے انہاں صبر کر کے وکھائے. اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. اہل بیت دے کردار نو سینے نال لگان دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.